ایہہ جناب مزدور اے، اس دا جناب سائیکل خراب ہو گیا اک ہفتہ پہلے۔ ایہہ جناب آیا اس مستری محمد اکرم کول۔ اس آکھیا بھائی سائیکل میرا خراب ہو گیا۔ اکرم جناب ایہنوں ایہہ گل کیتی بھئی سائیکل دا انجن ہون آلا دوبارہ، لہذا 500 روپیے دے اتے مزدوری لگسی، تیرا سائیکل جناب ٹھیک ہو ویسی۔ اس جناب مزدور آکھیا بھئی ٹھیک ہے، توں 500 روپیہ لے تے توں مینوں سائیکل ٹھیک کر دے۔ ہن جناب سائیکل جناب ٹھیک اس کر دتا۔ تے مستری جناب ایہنوں ایہہ گل کیتی بھئی توں 2 میل جناب پیدل سفر کرنا، سائیکل دے اتے نہیں چڑھنا، کیونکہ جناب سائیکل دا انجن نواں ہویا ہویا تے وزن اس نہیں فی الحال چکنا۔ ہن جناب ایہہ مزدور 2 میل جناب اس سائیکل نوں ریڑھ کے لے جانا، اس توں بعد جناب اس اتے چڑھنا۔ ایہہ جناب اوہی مستری وے جس جناب اس انگریز بیچارے دی تباہی چائی۔ اتنا اک اس پنچراں دے اوہدے کول پیسے لٹے ہن جی، اوہ ہن جٹاں کول ملازم ہے۔ ہن جناب مزدور دا بالکل جناب اینڈ ہو گیا، ایہدیاں لتاں جواب دے گئیاں، لیکن سفر وی مک گیا۔ ہن جناب ایہہ اتے اس تے چڑھے گا سائیکل تے، تے سائیکل تے جناب کوئی چند اک منٹ ہی چڑھنے توں بعد جناب سائیکل سارا کھل گیا۔ تے مزدور جناب تہاڈے سامنے ایہہ ڈھان لگے نوں۔ ویکھو ہن مزدور دی لت بھجدی یا نہیں بھجدی، لیکن لت کوئی نہیں بھجی۔ غصے دی حالت وچ آ کے مزدور ہن پولے ماردا پیا۔ تے ہن جناب مزدور دی ایہہ کوشش ہے بھئی جتنا جلدی ہو سکے میں مستری دے کول پہنچاں۔ تے میں پچھیا، سنا کے حال ای؟ تے ایہہ جناب ایہہ فرما رہیا بھئی لکھ لعنت میرے ستروائے تے، تے لکھ لعنت اس مستری دے سترائے تے۔ میرے کوں بڑی چبل وگی جیہڑا میں اس بندے کوں آ کے سائیکل ستروا بیٹھا۔ اس توں پہلے جناب اس مستری نے کم از کم اج دن دے وچ کوئی 4 توں 5 ہزار پولے جناب لگ چکے نوں۔ تے ہن جناب ایہہ پہنچن لگے نوں۔ ویکھو جناب ایہہ کے کردے ہن مستری نال، ایہہ اوہنوں پولے ماردے ہن یا نہیں ماردے۔ ایہہ جناب ایہہ سامنے ہن جناب ایہہ سائیکل اوہ سٹ دتا تے لاہ اس جتی لئی تے مینوں شک آندا پچھلا کم ایہدے نال وی کر، اوہ جڑ مستری نوں گیا۔